مدینہ اے حرمت والا اور سکون والا شہر مدینہ، ایتھے آؤ گے اللہ پاک تہاڈے دلاں دیاں ساریاں مراداں اللہ پوریاں کر دے گا۔ مدینے اندر وڑن تو پہلے اللہ سارے دکھ دور کر دیندا ہے۔ اللہ اکبر۔ میرے نبی مکہ مکرمہ تو مدینہ تو رسول آئے، یسرب آئے، انصار دیاں لڑکیاں نا، قوم انصار دیاں چھوٹیاں چھوٹیاں بچیاں جی میں استقبال تسی اپنے جناب کاری دا کر دیو، کسے علماء دا کر دیو، ایویں ہی قوم انصار دیاں کڑیاں نے میرے نبی دا استقبال کیتا۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی مدینہ تو رسول دے اندر داخل ہوئے نا، انصار دیاں کڑیاں انج سامنے آ گئیاں میرے نبی دا استقبال کرن واسطے۔ بابا جی فرماندے نے اے انصار دیاں کڑیاں انج کر کے اپنی محبت دا اظہار کر دیاں نے، آندیاں نے اسی کڑیاں قوم انصار دیاں جند جان سونے اتوں وار دیاں، اسی کڑیاں قوم انصار دیاں جند جان سونے اتوں وار دیاں۔ اج آیا پیر حقانی نی مائی آمینہ دا دل جانی نی۔ اللہ دے نبی مدینہ تو رسول دے اندر میرے نبی نے قدم رکھ دیتے۔ مکہ بھی عظمت والا ہے، مدینہ بھی عظمت والا ہے۔ مکے اندر بیت اللہ، مدینہ تو رسول دے اندر، مدینہ پاک دے اندر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے نبی دا گھر مدینہ۔ اللہ دے نبی مدینے دے اندر آرام فرما رہے نے، مدینے اندر رسول اللہ۔ اللہ اکبر۔ اے مکہ بھی شان والا ہے، مدینہ بھی شان والا ہے۔ نہیں سمجھ آئی آتے نو سمجھا دینا وا۔ اللہ دے پیارے پیغمبر فرماندے نے، اللہ دے نبی فرماندے نے مدینے دیاں ہواواں دے اندر اللہ پاک نے شفاواں نو رکھ دیتا ہے۔ اللہ پاک نے مدینے دیاں فضاواں دے اندر اللہ نے شفاواں نو رکھ دیتا ہے۔ اللہ دے پیارے پیغمبر فرماندے نے جن شفاواں لینیاں نے مدینہ پاک اندر آ جاوے نا۔ ایک دن صحابہ اکرام بیٹھیاں اللہ دے نبی بیٹھے نے، صحابہ نے سوال چل کیتا، کہنے لگی اللہ دے نبی جی، سونے پیغمبر جی، سونے محبوبہ، اسی مدینہ پاک اندر بیت اللہ دے اندر رہن والے مسلمان سونے او جی بھی انہاں دا دل کرے احرام پا کے نام بیت اللہ دے چکر لا کے صفا مروہ کر کے عمرہ کر کے اللہ دے کولو اجر لے لیندے نے، اللہ دے کولو ثواب بہتا کما رہے نے نا۔ میرے نبی فرماندے نے او میرے صحابیوں مدینے اندر آ کے نا پریشان نہیں ہونا، مدینے اندر آ کے تسی غم زدہ نہیں ہونا۔ سونیا او بیت اللہ دے اندر عمرہ کر کے، سونیا بیت اللہ دے اندر طواف کر کے نا نیکیاں بہتیاں کمائی جاندے نے، اجر دے اندر ساڑھے تو زیادہ ہو گئے نے۔ سونیا تسی کہندے ہو پریشان نہیں ہونا، میرے پاک محمد اٹھ پینا۔ میرے نبی نے انج کر کے مدینے تو باہر جا کے اپنے صحابہ نو نال لے لیا۔ ایک مسجد دی بنیاد میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی نے اپنے ہتھاں دے نال رکھ دیتی۔
مسجد دی بنیاد رکھی گئی نا مسجد زیر تعمیر ہوگی۔ میرے نبی فرماندے نے او میرے صحابیوں پریشان نہیں ہونا، اے مدینہ شفا دا نام ہے، مدینہ سکون دا نام ہے، مدینہ اجر دا نام ہے۔ میرے صحابیوں او بیت اللہ دے اندر صحابہ عمرہ کرنگے، سب تو پہلے احرام پا کے نام سب تو پہلے طواف کرنگے، احرام پا کے طواف کرن تو بعد مقام ابراہیم تے 2 رکعت نماز پڑھنگے، اس تو بعد آب زمزم پی کے صفا مروہ دی سعی کر کے اپنی حجامت کروا لینگے، اپنا سر منڈوا لینگے۔ او میرے صحابیوں اتنا لمبا چوڑا عمرہ کر کے پتہ نہیں میرا اللہ قبول بھی کرے کہ نہ کرے، ان دیاں گارنٹیاں کوئی نہیں، لیکن میں محمد اے مسجد دی بنیاداں رکھ دیتیاں نے، اے مسجد بن گئی ہے۔ او میرے صحابیوں دساں مدینہ کی ہے، اللہ دے نبی فرماندے نے اے مدینے اندر اے مسجد قباء ہے، ان دے اندر 2 رکعت بندہ نماز پڑھ لوے، 2 رکعت نفل پڑھ لوے، میں محمد نو مقبول عمرے دی گارنٹی دینا وا۔ مدینے اندر مسجد قباء اللہ پاک فرماندے نے، اللہ کے پیارے پیغمبر فرماندے نے مدینے اندر مسجد قباء جیڑا بندہ صبح دی نماز تو بعد نام انج چلا جاندہ ہے مسجد قباء دے اندر 2 رکعت اشراق دی نماز پڑھ لیندہ ہے، اللہ پاک انہوں مقبول عمرے دا ثواب عطا کر دیندے نے۔ اے ہے شان مدینے دی، اے ہے مقام مدینے دا، مکہ بھی عظمت والا ہے، مدینہ بھی عظمت والا ہے، مکہ بھی شان والا ہے، مدینہ بھی شان والا ہے۔ اللہ دے نبی نام انج بیٹھے نے، اللہ دے پیارے پیغمبر مدینہ تو رسول دے اندر داخل ہوئے، لوگ انج کر کے آپس کے اندر پیار اور محبت اتنا پیار کر رہے ہیں، چودھری بھی میرے نبی دا استقبال کر رہے ہیں، سردار غریب بھی اور میرے پیغمبر دا استقبال پیا کر دینے، لیکن ایک غریبڑا جیا صحابی میرے انج کر کے اللہ دے نبی دے آن تو پہلے نام اے رو رہے ہیں، انہ دی بیوی پوچھ دی کرما آلیا آج ایتھے جگاں دا لاڑا آ رہے ہیں، آج ایتھے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے آ رہے ہیں، تُسی غم زدہ کیوں، تُسی پریشان کیوں؟ اللہ اکبر۔ اے صحابی عرض کردہ ہے میں اس واسطے پریشان ہوں، اس واسطے غم زدہ، او نبی آ رہے ہیں، امیر سردار بندے، اے جناب جا کے استقبال پہ کر دینے، اللہ دے نبی انہاں دے کرے چلے جانگے، میں رو رہی ہوں، اللہ دے نبی پتہ نہیں ساڑھے کار چانگے کہ نہیں۔ میرے نبی اللہ دے پیارے پیغمبر جدو مدینے گئے نا، سب تو پہلے میرے نبی غریبان دے کرے اندر گئے، غریبان دے کار دے اندر میرے نبی گئے، غریبان دے نال پیار، غریبان دے نال محبت میرے نبی نو۔ اللہ اکبر۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اے مدینہ دی شان ہے، اگر تسی نبی پاک دا نام سن کے درود پڑھو گے نا، اللہ دے نبی فرمان دینے جیڑا بندہ میرے تے درود پڑھ دے اللہ رحمتہ تے بیج دائیے، اللہ نیکیاں تے لکھ دین دینا، اللہ ثواب لکھ دین دین، اللہ گناہ مٹا دین دین، اللہ پریشانیاں دور کر دین دین۔ درود پڑھ دے جیڑا بندہ میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم، اللہ دلی مراداں پوریاں کر دین دین۔ جیڑا بندہ درود پڑھ کے اللہ کولوں جو بھی تمنا کر دین اللہ پوریاں کر دین دین۔ میرے نبی دے کول نا ایک صحابی آیا،
عرض کردے محبوبہ مینوں دسو نا میں کی کراں میں اللہ دے نبی جی چار حصے دعا دے تقسیم کیتے نے ایک حصہ میں تواڈی ذات تے درود پڑھنا وا اور 3 حصے میں دعا کرنا وا آپ فرماندے نے تو اگر درود نو بدا دے زیادہ کر دے کہ اللہ تیرے واسطے بہتریاں کرے گا ہاں دے سونیا میں 2 وری اللہ دے نبی جی میں ڈبل ادھا حصہ درود پاک پڑھاں گا میرے نبی فرماندے نے اکثر اینو اور زیادہ کر دے حصہ بھی آندا ہے سونیا میں 3 حصے تواڈی ذات تے درود پڑھاں گا ایک حصہ میں اپنی ماں واسطے مغفرت دیاں دعاواں اپنے باپ واسطے اپنی ذات واسطے اپنے بیوی بچیاں رشتہ داراں دا نام لے لے کے دعاواں کر لواں گا آپ فرماندے نے اکثر اینو اور زیادہ کر لویں تیرے واسطے بہتر ہے آپ فرماندے نے درود نو اور زیادہ کریں گا تیرے واسطے بہتر ہے اے صحابی عرض کردے محبوبہ ہن میں اج تو بعد تواڈی ذات سے درود ہی پڑھدا رہاں گا آپ فرماندے نے اگر انج دا معاملہ ہو جائے گا اگر انج کر لویں گا اللہ دی قسم میں محمد تینوں دسی جانا ہاتھ چوک کے منگن دیاں لوڑاں کوئی نہیں دیاں تیرے دل دیاں مراداں اللہ پوریاں کر دے گا ٹینشن مک جان گیاں سکون آ جائے گا حضرت صاحب درود پڑھن دے نال نیکیاں تے لکھیاں جاندیاں نے درود پڑھن دے نال ثواب لکھیا جاندا ہے درود پڑھن دے نال دل دیاں مراداں پوریاں ہو جاندیاں نے درود پڑھن دے نال نام اللہ پاک اللہ رب العالمین اللہ پاک گناہ معاف کر دیندا درود پڑھن دے نال قیامت والے دن حوض کوثر تو جام پلائے جان گے درود پڑھن دے نال اللہ جہنم تو بھی انشاءاللہ آزاد کر دے گا لیکن دوستو میں جو دسنا چاہنا جیڑا بندہ درود پڑھ دے اللہ دے نبی فرماندے نے او دا نام مدینہ پاک اندر میرے روزے دے اندر اللہ پاک او دا نام لیندے نے او دے باپ دا نام لے کے میرے تک درود پہنچا دیندے نے اے ہے مدینہ جتھے میرے نبی آرام فرما رہے نے مدینہ تو رسول اے دی بڑی شان ہے اے دا بڑا مقام ہے آپ فرماندے نے جیڑا بندہ مسجد نبوی دے اندر ایک نماز پڑھ دے اللہ پاک ایک نماز دا 1000 دا ثواب عطا کر دینے اللہ اکبر اللہ جیڑا بندہ ایک مسجد نبوی دے اندر ایک نماز پڑھ دے اللہ 1000 دا ثواب عطا کر دینے اے ہے مدینہ تو رسول نہیں سمجھ آئی تینوں سمجھانا چاہنا اے کیڑا مدینہ میرے نبی دا یارنا حضرت بلال حبشی میرے نبی دی وفات تو بعد انج دوڑا لا گئے آندے اج میں مدینے نہیں رہنا میرا نبی مدینے نہیں رہا میں بھی مدینہ چھڑ کے جا رہا ہوں قصہ مختصر کر دے ماں حضرت بلال حبشی چلے گئے نا کچھ دنوں تو بعد مہینہ تو بعد نا دل اداس ہو گیا مدینے تو دل اداس ہو گیا انج کر کے آئے نا آندے نے اللہ دے نبی تے دنیا تو نہیں رہے آج کیوں نہ اپنی آنکھاں نو ٹھنڈک پہنچا لواں مدینہ تو رسول نو ویکھے انج حضرت بلال حبشی سواری تے بیٹھ کے نا حضرت بلال حبشی مدینہ تو رسول دے اندر آ گئے نا مدینہ پاک دے اندر حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ آ گئے نا اللہ اکبر انج مدینے دیاں دیواراں نو ویکھیا مدینے دے بازار نو ویکھیا مسجد نبوی دیاں دیواراں نو ویکھیا بابا جی نے ایتھے کیمرہ ماریا
بابا جی نے کمالا کر دیتیاں آندے نے جدوں کنداں دے سنا مدینے دیاں اے تیماں ساریاں ٹھر دیاں سینے دیاں اے جدوں کنداں دے سنا مدینے دیاں اے تیماں ساریاں ٹھر دیاں سینے دیاں دلوں حسد تے بغض تے کینے دیاں اے تیماں ساریاں ٹھر دیاں سینے دیاں دلوں حسد تے بغض تے کینے دیاں بابا رگڑ مچائیاں ہوندیاں نے اللہ ہاتھے آڈے آڈے باواں کمینہ میں ہاتھ چوک چوک باواں کمینہ میں منگا رب کولوں شہر مدینہ میں ہوئے ہاتھ چوک چوک باواں کمینہ میں منگا رب کولوں شہر مدینہ میں پتہ نہیں کدوں منظور دعاواں ہوندیاں نے اللہ دے نبی مدینہ تو رسول اے جناب بلال حبشی دا دل کیتا اکھاں نوں ٹھنڈک پہنچا لواں روضہ اطہر نوں ویکھ کے اکھاں نوں سکون پہنچا لواں مدینہ تو رسول نوں ویکھ کے ہر کسے دی نام خواہش میں مدینے چلا جاواں اللہ اکبر مکہ بھی عظمت والا ہے مدینہ بھی عظمت والا ہے مکے دے اندر بھی برکت دے نزول اور مدینہ پاک دے اندر بھی رحمتاں تے برکتاں دے نزول ہوندے نے جدوں باری آئی نا بیت اللہ دی جد الانبیاء حضرت ابراہیم خلیل اللہ نے دعا کر دیتی رزق دے اندر ایک واری ایسا ہویا حضرت ابراہیم نے ایک تے دعا کیتی نا اللہ لوگاں دے دلاں نوں پھیر دے اے بیت اللہ والے ایک دعا حضرت خلیل اللہ اودوں کیتی جدوں حضرت ابراہیم علیہ السلام اپنے بیٹے دے گھر دے اندر آئے نو نے اگوں جدوں چڑکیاں تے دبایا نو نے انج کر کے چڑکیاں دبایا نو کہندی ہے ساڈے حالات چنگے نہیں ساڈے معاملات چنگے نہیں ایتھے تے ساڈے فاقے ہی فاقے نے روٹیاں تے بوٹیاں نہیں لبدیاں لب جائے تے کھا لینے ہاں نہ لبے تے کئی دن فاقے دے اندر گزار دینے ہاں جناب خلیل اللہ دا دل ٹوٹ گیا آکھیا اسماعیل آوے سلام آکھنا ہے اسماعیل آوے پیغام آکھنا ہے اے اپنے نبیاں دے کر اے چوکھاٹ ایسی پھابدی نہیں دی حضرت اسماعیل نے طلاقاں دے دیتیاں بیوی طلاقاں دے کے کروں کر دیتا دوبارہ شادی کیتی جناب خلیل اللہ دوبارہ آئے تے ویکھیا گھر دے حالات بڑے پرسکون نے تے اے بیوی آندی ہے اسی روز نا بڑے پرسکون دے دن گزار رہے ہیں حضرت ابراہیم نے حالات پوچھے آکھیا ہے حضرت خلیل اللہ دی اے نو کہندی ہے کی کہندی ہے پلا آندی ہے لوکی کھاندے نے اناج اسیم گوشت اڑام دے لوکی کھاندے نے اناج اسیم گوشت اڑام دے رب دے احسان گنتی وچ نہیں آمدے اللہ اکبر اے بیوی نے شکریہ ادا کیتا آندی بابا جی اسی روٹیاں بھی کھانے ہاں اسی بوٹیاں بھی کھانے ہاں تازے بٹیرے کھانے ہاں ایتھے ابراہیم خلیل اللہ نے دعاواں کر دیتیاں وارزقہم من الثمرات آندی اللہ سونیا انہاں دے رزق دے اندر انہاں دے پھلاں دے اندر انہاں دیاں روٹیاں تے بوٹیاں دے اندر برکتاں پا دینا اللہ اکبر
اکبر جناب خلیل اللہ نے دعا کر دی تھی، اللہ پاک نے واقعات نہیں برکتاں تے رحمتاں دے نزول کر دیتے۔ اج بیت اللہ دے اندر چلے جاؤ نا، جمعہ پڑھ کے لکھاں دا لاکھ بندہ نکلدا ہے، لکھاں دا لاکھ بندہ ہوٹلاں تے اندر وڑ جاندا ہے، نہ کسے ہوٹل تے کدی روٹیاں مکیاں نے نہ کدی بوٹیاں مکیاں نے۔ اے جد الانبیاء حضرت ابراہیم دی دعا ہے مدینہ پاک دے اندر نا میرے نبی نے ہاتھ اٹھا لے آندنے اللہ سونیا اوتھے میرے باپ ابراہیم نے دعاواں کیتیاں سن، اللہ سونیا اے مدینہ پاک دے اندر میں محمد الرسول اللہ دعاواں کرن لگا وا، اللہ سونیا جے مکے دے اندر برکت نو پایا ہی نا مدینہ پاک دے اندر اللہ ڈبل برکت پا دے۔ حاجیاں نو پتہ ہے جڑے بیت اللہ دے اندر جاندے نے سیانا بندہ بولدا ہے آندا بیت اللہ دے اندر مکے دے اندروں کھجور نہیں خریدنی، کیوں نہیں خریدنی؟ مکہ مہنگا بڑا ہے، مدینے دے اندروں اپنیاں جو سامان خریدنا ہے مدینے دے اندروں خریدنا ہے۔ مدینہ پاک دے اندر اللہ پاک نے ڈبل برکتاں رکھ دیتیاں نے، حالانکہ ملک کے سعودی عرب ملک ایک شہر دو نے، مکہ بھی عظمت والا ہے مدینہ بھی عظمت والا ہے، لیکن مکے دے اندر ہر چیز مہنگی ہے، مدینہ پاک دے اندر سستی ہے۔ مدینے اندر میرے نبی نے دعاواں کیتیاں نے، اللہ پاک نے ڈبل برکت رکھ دیتی مدینہ پاک دے اندر۔ مدینے اندر اللہ پاک نے ڈبل برکت رکھی ہے، اللہ اکبر۔ اے مدینہ تو رسول نا اے مدینہ پاک اللہ پاک ہر کسے دے مقدر اندر کرے، اللہ پاک بیت اللہ بھی بار بار وکھائے، مدینہ پاک بھی اللہ پاک ساریاں نو بار بار وکھائے، اللہ اکبر۔ اے مدینہ تو رسول کیسا مدینہ میرے نبی پیارے پیغمبر علیہ السلام دا شہر مدینہ، جدو میرے نبی دے قدم لگ گئے مدینہ پاک دے اندر اللہ نے رنگ لا دیتے، اللہ نے شانہ بدا دیتیاں۔ اے مدینہ پاک نا آسمان تے ایک اللہ دے کول فرشتہ آ گیا، سبحان اللہ۔ اے آسمان تے اللہ پاک دے کولے فرشتہ آ گیا، آندے اللہ سونیا کدی میں زمین تے جان دا نام نہیں لیا، اللہ جی میں پہلی والے کو درخواست لے کے آیا ماں، اللہ سونیا میرا دل کر دے، اللہ جی میرے دل دیاں مراداں پوریاں کر دے۔ اللہ فرماندے نے ہاں ہاں میرے فرشتے بول کی آخنا ہے، آندہ اللہ سونیا میرا دل کر دے میں تیرے شہر تیرے سونے دے شہر مدینے جانا چاہنا، اللہ جی کدی بھی میں مدینے میں کدی بھی روح زمین تے جان دا نام نہیں لیا، کدی بھی میں مدینہ پاک اندر نہیں آیا، اللہ مدینہ تے دور دی گالے، اللہ سونیا میں روح زمین تے کدی بھی نہیں آیا، اللہ سونیا آج میرا دل کر دے میں بھی مدینے چلا جاواں، جی میں ہر مومن دے سینے دے اندر تڑپے نا، ہر مومن دے سینے دے اندر اے تمنا تے آرزو ہے، کیڑا ویلا ہوئے ساڈیاں اکھاں دے سامنے روزہ رسول ہوئے، کیڑا ویلا ہوئے ساڈیاں اکھاں دے سامنے مدینہ پاک دیاں تصویراں ہونا، کیڑا ویلا ہوئے اسی اپنی اکھاں دے نال ریجنل نبی پاک دے روزہ پاک نو ویکھ لئیے، اللہ اکبر۔ اے فرشتاں دا اللہ میری خواہش مدینہ پاک جانا ہے، اللہ فرماندے نے اورے آ جا اگے آ جا، کڈی سونی خواہش لے کے آ گئے، میرے کولوں بڑے بڑے فرشتیاں نے سوال کیتے نے، ایسا سوال
کدی بھی نہیں کیتا او میرے فرشتے تو کدی بھی زمین تے نہیں نہ گیا اج تو اگر زمین تے جان دا نام لیا میرے سونے مدینے میرے سونے نبی دے شہر مدینے دا جان دا نام لیا اے تے او مدینہ جن دے متعلق میرے اللہ پاک نے اپنے قرآن دے اندر فرمایا ہے صلو اے لوگوں اے مومنو اے لوگوں میں بھی اپنے محمد شہر مدینے دے اندر میرا نبی چلدا پھردا میں او دے تے رحمتاں دے نزول میں اللہ بھی درود پڑھدا پیاں میرے فرشتے بھی پڑھدے نے او میرے مومن بندے ہو تسی بھی میرے نبی دے درود پڑھو نا اے درود میں شہر مدینے دے اندر پہنچا دیواں گا اے آندا اللہ سونیا فرشتہ کہندا ہے اللہ مدینے جانا چاہنا جلدی کل دے اللہ فرماندے نے او میرے فرشتے تو کدی بھی زمین تے نہیں گیا اج تینوں میں اللہ شاڑ کر راستہ دسنا وا اللہ راستہ دسنا وا بائی پاس راستہ دسنا وا اللہ فرماندے نے او میرے فرشتے اس راستے جو جانا ہے جتھوں کدی جبریل بھی نہیں گزریا او میرے فرشتے او راستے تھونوں جانا ہے جتھوں کدی میکائیل بھی نہیں گیا اسرائیل بھی نہیں گیا اسرافیل بھی نہیں گیا اسماعیل بھی نہیں گیا کوئی فرشتہ بھی آج تک اس دروازے چوں نہیں لنگیا او میرے فرشتے آج میں اللہ تیرے واسے ایسا دروازہ کھولن لگا جڑا آج تو پہلے کدی بھی نہیں کھلیا آج تو بعد بھی کدی نہیں کھلے گا میرے فرشتے تو نام لے مدینے دے اندر جاندا جا چلا جا ایس دروازے چوں لنگ جامی اس دروازے چوں کدی بھی کوئی فرشتہ نہیں لنگیا پہلی بار میں اے دروازہ کھولن لگا ماں او میرے فرشتے آج ایک میرے نبی تے تحفہ بھی لئی جامی میرے نبی دے کول چو چلیں اوے جوانا تینوں بھی اللہ مدینے لے جاوے رج رج کے نبی پاک نو تحفے دیا کرنا درود پڑھ پڑھ کے اوتھے مر جایا کر کہ کیویں ہو سکدا ہے بندہ مدینے بڑھ جاوے دل دی دھڑکن تبدیل نہ ہو جاوے یا تے اوتھے دل بند ہونا جو جانا چاہیے یا طبیعت یا کیفیت بدل جانی چاہیے اللہ اکبر اللہ اے فرشتے نو میرا اللہ کہندا ہے اللہ فرماندے نے او میرے فرشتے آج تحفہ بھی او لے کے جانا ہے آج تو پہلے بھی کسے دے حصے اندر نہیں آیا او میرے فرشتے آج تحفہ او لے کے جانا ہے آج تو بعد بھی او کسے دے حصے اندر نہیں آیا اللہ جی کیڑا تحفہ لے کے جانا ہے اللہ فرماندے نے بڑے ادب تے نال میرے نبی دے شہر مدینے چ جانا ہے ایس دروازے چولنگ چ جانا ہے او میرے فرشتے جا کے میرے نبی نو سلام عرض کری سلام کہہ کے نا میرے نبی نو آکھی سونیا محبوبہ اللہ پاک نے تواڈی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا انہاں نو اللہ پاک نے جنت دیا عورتاں دی سردار بنا دیتا ہے اللہ پاک نے اے نام کدی بھی کسے انبیاء کسے بھی عورت نو اللہ پاک نے نہیں دیتا جیڑا انعام اللہ پاک نے اپنے پاک محمد صلی اللہ علیہ وسلم دی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نو عطا کیتا ہے او مدینہ شہر جن دی ڈیمانڈ کر دیتی فرشتے نے اللہ اکبر کبیرہ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اے مدینہ کیڑا ہے میرا تے ایمان میرا تے یقین بندہ ایتھوں دنیا تو چلا جاندا ہے دنیا تے جان تو بعد اللہ دی عدالت لگ جائے گی عدالت لگن تو بعد حساب کتاب ہون تو بعد اے بندہ جنت دے اندر چلا جاندا ہے جنت دے اندر اللہ پاک فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہم لوگوں اللہ پاک نے جنت الاٹ کرن تو بعد اللہ نے اے اعلان کرنا مومن واسے اللہ فرماندے نے او مومن بندے ہو میں اللہ اج تو بعد تواڈے تے راضی ہو گیا واں لیکن صدقے تے قربان جاواں مدینہ پاک دے اندر بیٹھے ہوئے
ابو بکر تے اللہ پاک فرماندے نے رضی اللہ عنہم ورضوان جڑے جدے قدم جنت دے اندر لگ گئے نا اللہ پاک فرماندے نے جنت دے اندر جان والا بندہ کدی بھی جنت چوں باہر نہیں کڈیا جائے گا، کدی بھی جہنم چ نہیں سٹیا جائے گا۔ میرا ایمان میرا یقین ہے جڑے بندے دے قدم ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ جنت دی کیاری اللہ دے نبی بیٹھے ہوئے نے، اللہ دے نبی منبر رسول تے کھڑے نے نا، آپ فرماندے نے او میرے صحابیوں میں محمد دسن دیا واں اے جڑا میرا منبر ہے، میں منبر تے کھڑا، منبر تے اللہ دا نبی کھڑا، اللہ دے نبی فرماندے نے میں منبر رسول تے کھڑا واں، اس منبر تے اے منبر مدینہ پاک دے اندر پیا، اے منبر مدینہ تو رسول دے اندر ہے، مینوں اللہ پاک نے دس دیتا اے ہو منبر اللہ پاک نے حوض کوثر تے رکھ دینا ہے، اے منبر انجی ہے جی میں حوض کوثر تے پہ آئے انا آتینا کل کوثر، ایسے منبر تے بیٹھ کے اللہ دے نبی حوض کوثر دے جام پلان گے، نالی میرے نبی نے ارشاد فرما دیتا ما بینا بیتین و منبر روضۃ من ریاض الجنہ، میرے صحابیوں میرا منبر انجے جی میں حوض کوثر تے پہ آئے، میرے صحابیوں اے جڑے میرے منبر تو لے کے حجرہ عائشہ تک جنہ بھی جگہ اے جنہ بھی ٹکڑا ہے ایک جنی بھی کیاری ہے، اللہ پاک نے نو جنت دے ٹکڑیاں دے وچوں ٹکڑا بنا دیتا ہے، اے جنت دی کیاری ہے جنوں او نصیب ہو جائے جڑا بندہ اس جگہ تے نمازاں پڑھے آوے، جڑا روزے ریاض الجنہ دے اندر اپنے قدم لا کے آ جائے، ساری زندگی بندہ شرک نہ کرے، اس تو بعد اللہ پاک قبول کر لوے تے نجات واسے ہوئی کافی ہے۔ اے مدینہ تو رسول ہے، اللہ اکبر، میرے نبی فرماندے نے اے جنت دا ٹکڑا ہے، جنت دی کیاری ہے، اے مدینہ تو رسول، اے پہلے ادا نام یسرب سی، یسرب بیماریاں والا کرے، اللہ اکبر، جدو میرے نبی دے قدم لگ گئے نا دساں مدینہ کی گئے، اللہ دے نبی فرماندے نے اے مدینے دے نام بار نام اللہ دے نبی نے آکھیا فلاں جگہ تو لے کے فلاں جگہ تک، فلاں مقام تو لے کے فلاں مقام تک، اے مدینے دی حدود ہے، اے حرمت والی جگہ ہے، اس جگہ دے درمیان دے اندر کوئی شکاری شکار نہیں کر سکتا، کوئی درخت نہیں کر سکتا، اے حرمت والی جگہ ہے، جی میں بیت اللہ حرمت والا ہے، اے میں مدینہ الرسول بھی حرمت والا ہے، اے تو کوئی بندہ شکار نہ کرے، کوئی درخت نہ کاٹے، اللہ اکبر، اے حرمت والی جگہ میرے نبی فرماندے نے مدینے دے باہر نا اللہ پاک نے انج سیکورٹی گارڈ ٹھل دیتے نے، سیکورٹی دار اللہ پاک نے ٹھلے نے، سیکورٹی دار کون نے؟ اللہ دے نبی فرماندے نے اللہ پاک نے فرشتیاں دیاں ڈیوٹیاں لگا دیتیاں نے، اللہ فرماندے نے کہ اے میرے سونے نبی میں مدینے دے باہر نا فرشتیاں نو ٹھل دیتا ہے، قیامت تلک طاعون دی بیماری مدینہ پاک دے اندر نہیں بڑھ سکتی، جی میں طاعون دی بیماری پاکستان دے اندر آ سکتی ہے، باقی ملکاں چ جا سکتی ہے، لیکن طاعون دی بیماری اللہ پاک اپنے نبی دے شہر مدینے دے اندر نہیں داخل ہون دیں گے۔ دساں کیڑا مدینہ؟ اللہ دے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم سونے نبی دا فرمان نام آپ فرماتے نے میرے صحابیوں اے مدینے تو باہر نام اللہ پاک نے انج سکولٹی دار ٹھال دیتے نے فرشتے کھڑے نے انہاں دے درمیان اللہ دے نبی فرماتے نے اے فرشتے کھڑے نے تو دی بیماری نہیں آ سکتی اے مدینہ پاک دے اندر منافق بندہ داخل نہیں ہو سکتا جن دے دل دے اندر رائی دے دانے دے برابر بھی دے دل دے اندر نفاق ہویا نا اے دا مدینے اندر دل نہیں لگے گا مدینے اندر انہوں سکون نہیں پہنچے گا اے مدینے اندر انہوں آرام نہیں آئے گا اے مدینے اندر انہوں راحت نہیں ملے گی اللہ اکبر اللہ مدینہ تے پھر مدینہ ہی ہے نا او مدینہ جتھے میرے نبی نے قدم لا لینا او مدینہ ہائے اللہ جیتے دل دے اندر نفاق ہے نا انہوں راستیاں دے اندروں خوشبوواں نہیں آن گیاں ایک میرے نبی دا صحابی نام اندہ حضرت عبداللہ ابن مکتوم رضی اللہ تعالیٰ عنہ اے نبی دا صحابی نبی نے کسے پوچھے ہوئے عبداللہ تو نبی پاک نو لبدا ہوں میں نا جی میں تو لبنا ہوندہ ہے نبی پاک نو کی میں لبنا ہے آندہ میں این راستے چے جا رہے ہوں نا خوشبو ماں سنگدہ جانا خوشبو ماں لیندہ جانا جی تو جتھے جا کے نا میں نو نبی پاک بیٹھے ہوں میں نو خوشبو ماں لگ پیندیاں نے خوشبو ماں دس دیندیاں نے ایس راستے دی اندروں میرا نبی گزر کے گیا ہے نا اے اللہ دے نبی پیارے پیغمبر جناب محمد جیڑے راستے چو گزرتے گئے نے صلی اللہ علیہ وسلم اور راستے دے اندروں راستیاں چو خوشبو آندیاں نے ماں بینا بیتی و منبری روزتم من ریاض الجنہ جنت دی کیاری دی اندروں میرے نبی دیاں خوشبو آندیاں نے مدینہ پاک دے اندر اللہ پاک دی قسم ہر گلی گلی چو خوشبو آندیاں نے محسوس کرنے والا محسوس تے کرے نا میں اپنی محبت دا اظہار انج کرانگا خوشبو دس دیاں سن ایتھوں آقا گزردہ سی قسم خدا دی جی تو بندہ راستے تک دے نا راستے ویندے راستیاں دی اندروں بندہ محسوس کرے شاید کہ ایتھوں میں میرے نبی دے قدم لگے ہونگے ایتھوں گزرے ہونگے اللہ اکبر خوشبوواں دس دیاں سن جتھوں آقا گزردہ سی تک تک کے مدنی نو دل یاراں دا ٹھردا سی خوشبوواں دس دیاں سن جتھوں آقا گزردہ سی ریشم تھی وادیوں دے ریشم تھی وادیوں دے ہتھاں دیاں تلیاں تک تک مل دیاں بیماراں نو تسلیاں دکھی دلان دا علاج سونا دکھی دلان دا علاج سونا ہس ہس کردہ سی خوشبوواں دس دیاں سن جتھوں آقا گزردہ سی چہرے اتے جی میں سورج ہے دوڑدا چہرے اتے جی میں سورج ہے دوڑدا آسماناں دا چن لوکو ساڈے چن اتے مردا سی خوشبوواں دس دیاں سن جتھوں آقا گزردہ سی چہرے اتے جی میں سورج ہے دوڑدا
کر کے اشارہ سونا چن نو ہے توڑ دا آسمانہ دا چن لوکو آسمانہ دا چن لوکو ساڈے چن اتے مردا سی خوشبواں دس دیاں سن جتوں آقا گزردا سی میرے نبی جڑے راستے دے اندروں گزر دے خوشبواں خوشبواں اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دا فرمان ہے جی میں بٹھی دے اندر نہ سونا پا دیتا جاوے جی میں سونا الگ ہو جاندہ ہے میل کچیل الگ ہو جاندی ہے جی تو میرا مومن بندہ مدینے دے اندر داخل ہوندہ ہے اللہ پاک اللہ دے نبی فرمان دے نے اللہ پاک دے دل دے اندروں نفاق نو ختم کر دین دے نے نفاق والا بندہ مدینے اندر نہیں داخل ہو سکتا اللہ پاک او دے جسم دے اندروں گناہ نکال لیندے نے او بری و ذمہ ہو جاندہ ہے جی میں پٹھی سونے نو الگ کر دین دیئے میل کچیل الگ کر کے پرے سٹ دین دیئے اے مومن بندہ مدینے اندر داخل ہوندہ ہے سونے طرح ہو جاندہ ہے کیڑا مدینہ میرے نبی فرمان دینے میرے مدینہ پاک دے اندر ایک قبرستان ہے ایک قبرستان دے اندر سیدہ عائشہ سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ اے بھی آرام فرمانے حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ اے بھی آرام فرمانے اس قبرستان دے اندر حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ اے بھی آرام فرمانے میرے نبی دا 10,000 صحابی تقریباً مدینہ الرسول بقی قبرستان جنہوں سے جنت البقی کہنے ہیں اوتھے آرام فرمانے حدیث پاک اندر آندہ ہے اے بقی قبرستان دے اندرونا اللہ پاک قیامت والے دن جدو بقی والے اٹھن گئے اللہ پاک 70,000 بندے نوں اللہ معاف کر دیں گے ایک حدیث اندر آندہ ہے اللہ پاک نا جیڑا بھی بقی قبرستان چو اٹھے گا اللہ پاک سارے انہی معاف کر دیں گے انہاں دے چہرے 14ویں دے چانواں کو چمک دے پہن گے اے کون نے مدینے دی اندر اٹھن والے بقی قبرستان والے شہزادے نے بقی قبرستان میں مدینہ پاک دے اندر ہے اللہ اکبر مدینہ بھی عظمت والا ہے مکہ بھی عظمت والا ہے مکہ دیواری حضرت ابراہیم جد الانبیاء انہوں نے دعا کی تھی مدینہ پاک دیواری میرے نبی نے دعاواں کیتیاں نے اللہ اکبر اے مدینہ بھی حرمت والا ہے مکہ بھی حرمت والا ہے مکہ دے اندر ایک حجر اسود جنتی پتھر ہے اور مدینہ پاک دے اندر اللہ پاک نے جنتی کیاری بنا دیتی ہے جیتے متعلق میرے نبی فرماندے نے ما بین بیتی و منبری روزتم من ریاض الجنہ جنتی کیاری اے مدینہ پاک دے اندر دعا ہے اللہ سانو بار بار اپنے حرمین شریفین دیاں زیارتاں نصیب فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب